میرے پیغمبر دے کول ایک صحابی آیا آکے آندہ سونیا بڑا کھانیا بڑا راج کے روٹیاں کھانیا مگر پیٹ سراب نہیں ہوندہ پیٹ پردہ نہیں سونیا کھانے دی مقدار بڑی دیا گئے فرمایا فَلَعَلَّكُمْ تَعْقُلُونَ مُتَفَرَّقِينَ سنیا جدرا فرمایا فَلَعَلَّكُمْ تَعْقُلُونَ مُتَفَرَّقِينَ فرمایا میرے کلوں سوال کرنے والے کتے الگ الگ ہو کے روٹیاں تے نہیں کھاندے کالا نعم سونیا اسی الگ الگ ہو کے روٹی کھانیا فرمایا ای وجہ جدی وجہ تو تواڈے گھر دے اندروں برکت ختم ہو گئی ہے فرمایا فَلَعَلَّكُمْ تَعْقُلُونَ مُتَفَرِّقِينَ فرمایا کتے انجتے نہیں کہ الگ الگ ہو کے روٹی کھان دے ہو جی سونیا انجی یہ کال نام اسی طرح ہی فرمایا اے وجہ جدی وجہ تو تواڈے گھر اندر برکت فرمایا رل کے روٹی کھاؤ ایک چنگیر تے ایک برتن ایک دسترخوان تے کھاؤ فرمایا اللہ پاک رزق بھی دے گا تے رزق اندر برکت بھی فرما دے گا آج ساڑھا یہ حساب ہو گیا کہ نہیں پہلا کمان والا ایک سیت کھان والے بولو تے ہون کمان والے سارے نے تے پوری پہندی وجہ اتفاق ختم ہو گیا اتحاد ختم ہو گئے اللہ اکبر اللہ آئیے جناب والا اینڈ دی بات کریے تے اس تو بعد میرا سلام اللہ اکبر اللہ اللہ دے نبی نے پہلا فائدہ اتفاق دا پہلا فائدہ اتفاق نال زندگی گزارے گا کوئی بندہ تیرا نقصان نہیں کر سکے گا دوسرا فائدہ اتفاق دا اللہ رزق اندر بھی برکت فرما دے گا اللہ پاک اینج کر کے جناب تیری نسل فصل اندر برکت فرما دے گا اللہ اکبر تیسرا فائدہ سن درا اللہ اکبر فرمایا جڑا بندہ اتفاق نال اتحاد نال زندگی بسر کر دے نا اپنیاں نال مل کے رہندا ہے نا اپنے نال محبت نال رل کے بیندہ نا فرمایا اللہ پاک دے دکھ دور فرما دیندے نے اللہ پاک دیاں مصیبتاں دور فرما دیندے نے اللہ پاک اس بندے دا جناب والا پریشانیاں مقا دیندے نے اللہ میں نے ایک واقعہ یاد آیا ملتان دا واقعہ تھوڑی نظر کراؤ اللہ اکبر ایج کر کے مسجد امام صاحب نے انہاں دے کول باپ ہوندا ہے کے اندہ کاری صاحب کار دیاں پریشانیاں نہیں مک دیاں پیاں کار اندر انج جے میں بے برکتی ہے نا سکون کوئی نہیں ویکھے آجے ذرا ویکھے آجے آجے کی دے ساڑھے کران دا محول تے انج دا نہیں بڑھ گیا کاری صاحب آندے نے بابا جی گل سنو نا ہے تسی بڑے تاجر ہو ہے تسی بڑے لین لاٹ ہو وجہ کی یہ سکون کیوں نہیں فرمایا کار اندر کوئی ٹی وی موجود نہیں فرمایا کار دے اندر قرآن دی تلاوت ہوندی ہے جی بالکل ہوندی ہے فرمایا نماز کر دے سارے جی پڑھ دینے جی بالکل پڑھ دینے فرمایا کوئی سمجھ نہیں ہوندی کہ وجہ کی یہ بے سکونی کیوں ہے تھوڑے دن گزرے نے تے بابا جی دا بیٹا بھی آگیا آکے ای رونا روندہ ہے نا آکے اندر کاری صاحب گل سنو نا کار اندر سکون کوئی نہیں تسی جان دیو ساڑی تجارت بڑی جناب والا وسیع ہے ساڑا بزنس بڑا وسیع ہے نا انی دولتوں دے باوجود سکون کوئی نہیں کاری صاحب پریشان ہو گئے باپ بھی ای رونا روندہ پہ آئے بیٹا بھی ای رونا روندہ پہ آئے وجہ کی یہ نا کاری صاحب نے دوبارہ ہی سوال کیتا فرمایا کار اندر ٹی وی کوئی نہیں فرمایا نماز پڑھ دیو جی پڑھ دیو سارے قرآن دی تلاوت کر دیو جی کر دیو کاری صاحب آندے نے یار کوئی گل دی سمجھ نہیں ہوندی اچانک کاری صاحب آندے نے گل دسونا تو آنڈے کار اندر کوئی لڑائی چگڑا تے نہیں اے بیٹا آندہ ہے کاری صاحب لڑائی چگڑے دی گل کر دیو 10 سال دارشا ہو گیا ہے ایک کار اندر رہ دیا نہ میں باپ نو کدی بلایا ہے نہ باپ نے میں نو کدی بلایا ہے
10 سال ہو گئے نے نہ میں کدی باپ نو بلایا نہ باپ نے میں نو کدی بلایا 10 سالاں دے اندر 20 دائیاں نے چھوٹیاں تے وڈیاں میں بھی لوگاں دے سینیاں نال سینہ ملا لیا میں بھی لوگاں نو عید دیاں مبارکاں دتیاں نے نہ باپ نے میرے نال سینہ ملایا نہ باپ نے میں نو عید دیاں مبارکاں دتیاں فرمایا گل سن اوے جوانا ایئی وجہ دولت گون دے باوجود تواڈے گھر اندر سکون کوئی نہیں فرمایا سکون چاہندے ہو آپس اندر اتفاق اتحاد نال زندگی بسر کرو اللہ اکبر اللہ جیڑا بندہ اتفاق اتحاد نال زندگی بسر کردا ہے اللہ پاک اس بندے دے گھر اندر سکون تے رحمت نازل فرما دیندے نے اگلی